نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ذات پر، اور امید کرنا کہ سارے پین پرا خوش ہو سن اپنے دیسی نظرین کی۔ السلام علیکم، میں سن اسبان رحیم شوکت۔ سارا جڑا پروگرام ہے اپنے دیسنی گلاں جڑا تسن پراواں بھنا نے محبت نال پوری دنیا نے اندر جڑا پاکستان نے اندر بھی تے انٹرنیشنل طور پر بھی جڑے باہر لوگ بیٹھے انہوں نے اندر بھی تسان پراواں محبت کیتی تے سارا اے پروگرام مشہور ہویا۔ تے تسان نے پراواں نی محبت سی تے تسان آخیا کہ تسان رمضان شریف نے حوالے نے ایک ٹرانسمیشن آغاز کرو تے اساں اج اس نے پہلا آغاز کرن گئے ہاں۔ تے تسیں پتہ کہ اساں بحثی تے مسلمان جڑا بھی ہونا اساں قرآن پاک نی تلاوت کرنے ہاں۔ تے اس ٹائم جڑے نا اساں نال حافظ جابر حسین ساکھی صاحب موجود ہیں، جڑے نوجوان عالم دین بھی ہیں۔ انشاءاللہ قرآن پاک نے انہاں کو سن تلاوت بھی سن سو۔ تے انہاں وچ دوسرا حضور نے سن خان بھی موجود نا اساں کول، کیوں کہ جتھے ذکر خدا اتھے ذکر مصطفیٰ نہ آیا تے ساری محفل نہیں جچنی۔ تے انشاءاللہ قدیر حسین قادری صاحب سارے علاقے نے ایک عظیم سن خان نوجوان سن خان ہیں، وہ انشاءاللہ اپنی حاضری پیش کر سن۔ تے تساں بھراواں اگر سارے کوئی میسج دینا چاہنے ہو بھن بھرا جتوں بھی کامنٹس کری دسو۔ دوسرا اساں نمبر بھی دیتا وا جتھے تساں لائیو کال بھی کری سکنے ہیں۔ انشاءاللہ اس لائیو کال جڑا نا اساں اپنی ٹرانسمیشن اندر لائیو کال تساں نوں چلاساں۔ تے اس ٹائم جڑا نا اساں قرآن پاک نی تلاوت نال اپنی اس رمضان ٹرانسمیشن ساری پہلی ہے تے قرآن پاک نی تلاوت نال اساں آغاز کرنے لگے ہاں۔ تے سارے پرا دعا کرو اللہ تعالیٰ نبی نے صدقے سب رحم کرم فرماؤں تے پوری انسانیت پر رحم کرم فرماؤں۔ تے جابر حسین ساکی صاحب قرآن پاک کی تلاوت کر سن تے پھر ان شاء اللہ زونی سنا خان ہوسی۔ جی بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحيم، والحبذ العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان، فبأي آلاء ربكما تكذبان، خلق الإنسان من صلصال كالفخار، وخلق الجن من مارج من نار، فبأي آلاء ربكما تكذبان، رب المشرقين ورب المغرب.